ابن علی دا رتبہ سوایا کربل دو ٹریا زہرا دا جایا کربل دو ٹریا زہرا دا جایا ابن علی دا رتبہ سوایا ابن علی دا رتبہ سوایا کربل دو ٹریا زہرا دا بڑی مہربانی ہے نا بڑی مہربانی دو ٹریا زہرا دا جایا ابن علی دا رتبہ سوایا ابن علی دا رتبہ سوایا کربل دو ٹریا زہرا دا جایا کربل دو ٹریا زہرا دا جایا تھوڑا جہاں مدینے چھپے ٹر دے آئے میرے امام نے مدینہ چھوڑا ہے نانے دے روزے دا سلام کیتا نانے دی مزار تے آئے آکے عرض کیتی نانا حسین دا آخری سلام ہوئی مزار مصطفیٰ تو آواز آئی حسین کیڑے پاسے تیاری ہے امام الانبیاء نے فرمایا کیڑے پاسے پیا میں میرے امام نے عرض کی تھی نانا تیدا تین نانا کربل سدے دے تین نانا کربل سدے دے تیدا تین نانا کربل سدے دے تو پائے تیدا روزہ چھوڑے دے تو پائے تیدا روزہ چھوڑے دے تو پائے تیدا روزہ چھوڑے دے والا آسو نانا جے قسمت والایا والا آسو نانا جے قسمت والایا کربل دو ٹریا زہرا دا جایا کربل دو ٹریا زہرا دا جایا ابن علی دا رتبہ سوایا ابن علی دا رتبہ سوایا کربل دو ٹریا زہرا دا جایا کربل دو ٹریا زہرا دا جایا میرے امام نے نانے دا سلام کر کے اماں دی مزار تے آئے آکے عرض کی تھی اماں مسافر دا آخری سلام ہوئی اماں دی مزار تو آواز آئی حسین کیڑے پاسے پیا میں نے عرض کی تھی اماں نانے دا دین پیا سرین دے کربلا پیا میں نے میری حسین دی مزار چوں آواز آئی کیڑی دعا فرمائیے آپ نے فرمایا بند ہونی ہے شالہ سجائے بند ہونی ہے شالہ سجائے بند ہونی ہے شالہ سجائے ہوئے سرخ روبانیے سادی دعائے سرخورو والا سادی دعائے شالہ بس دے رہو سرخورو والا سادی دعائے نانے نبی دا ہوئی سر تے سایا نانے نبی دا ہوئی سر تے سایا کربل دو ٹریا زہرا دا جایا کربل دو ٹریا زہرا دا جایا ابن علی دا رتبہ سوایا ابن علی دا رتبہ سوایا کربل دو ٹریا زہرا دا جایا میرے امام نے فرمایا غازی جی سردار محمل تیار کرو میرے امام نے فرمایا کرو ون کے غازی محمل تیارے کرو ون کے غازی محمل تیارے کرو ون کے غازی محمل تیارے جائے جائے ہے منجڑا تھی ون سوارے جائے ہے ونجڑا تھی ون سوارے جائے جائے ہے ونجڑا تھی ون سوارے دیگر دے ویلے ساتھے لڑایا دیگر دے ویلے ساتھے لڑایا کربل دو ٹریا زہرا دا جایا کربل دو ٹریا زہرا دا جایا کو جنہ جنہ ونجنا جنہ دا فریض دے اندر نائی محمل تیار ہو گئے تے سارے سوار ہون لگے جیڑی بی بی مدینے راون آئی سچیں دی یہ مطلب بھیرا نال کی دی ونجے کچاوے سوار ہو گئی ہے جناب غازی عباس ڈٹھا امام دی بارگاہ چ حاضر ہوئے آکے عرض کی تھی سردار جیڑی سین کو مدینے ٹھکاونا ہے او تا پہلے کچاوے چ پائے گئی ہے میرے امام نے فرمایا غازی اکبر کو میرا پیغام ون کے رہو اکبر کو آنکھوں ون کے لہاوے اکبر کو آنکھوں ون کے لہاوے
اکبر کو آنکھوں بھل کے لہاوے نہیں وجنا سورا بن کے دساوے ویلا سگرا بھل کے دساوے نہیں ویلا سگرا بھل کے دساوے رو رو کے اکبر اٹھ تو لہایا رو رو کے اکبر اٹھ تو لہایا رو رو کے اکبر اٹھ تو لہایا کربل دو ٹر جا زہرا دا جایا کربل دو ٹر جا زہرا دا جایا ابن میری سین ڈٹھا اکبر سبحان اللہ حق چار یار حیدری حیدری شالا وزیر آؤ علی اکبر کو حکم ملا کچاوے دے تلے آئے آدھا نہیں بین لیا دئی فضا دی دید پئی اکبر دے اکھیاں چو نیرن سین دا مونڈا ہلا کے عرض کی تی سین تلے دیکھ بھرا پیاروں دئی میرا میری سین اکبر کو روندہ ریٹھا تے دیکھ کے فرمایا نارو اکبر میں لائے آسان نارو اکبر میں لائے آسان جے تیری اے منشائے آپ لہا جا اٹھ تو بھائی کو نہ بھیڑ تو کچھ شرمائے تدیا کھیتے میں ٹک پوسا پر درد گیا ہی کھائے تے میں دیکھ رہیاں کل پور دے وچے ہر بھین دے نال بھیرا بڑی مہربانی نا بڑی مہربانی میں لگتا با سناوا جنا ڈٹھا میری سین نے بھیرا کروندا میری سین فرمین دیئے نارو اکبر میں لائے آسان نارو اکبر میں لائے آسان جے تیری اے منشائے آپ لہا چاہ اٹھ تو میں کو نہ بھین تو کچھ شرمائے تدیا کھیتے میں ٹک پوسا پر درد گیا ہک کھائے میں دیکھ رہیاں کل پور دے وچے ہر بھین دے نال بھرائے مالک پور جڑا میرے امام دا سونا بچڑا بھین کو گچاوے تو لہا کے میں ٹر جلا میری سین حجہ نہ پہنی ہے بھرادا اکو بھین تے بھرادا رشتہ عجیب رشتہ ہے جتنی لڑی بدی ہوئے جتنا جھیڑا ہوئے تے بھرا دی توڑے کانڈ نظر آونجا واتی دعائیں کریں دیئے اشارہ بس دار آوے آت توجہ علی اکبر دا حجہ نہ پیا تے آپ کریں دیئے اکبر تو بابے کو آکھیاں نال گھڑی ونیا علی اکبر بابے کو لائے انہیں جوڑ کے عرض کی تھی اے مالک پور مسافران دا توجہ مالک پور مسافران دا شالا ہووی بخت زیادہ یہ حکم ہوئے ایک عرض کرا یہ دل اکبر دا آدھا تیری آترائے بھینا پیاں نال میں دل تے قصور کیڑے سورادا میرا دل آدھے نا تروڑو ہاں ایو سانگا بھین بھرادا ابن علی دا رتبہ سوایا ابن علی دا میرے امام دا کافلہ ٹردہ ڈو محرم کوٹی بے کربلا آتے آئے دو گزری چار گزری سات گزری آئیے ڈاہ دی دیوار اجدہ محرم میرے امام نے وارو واری انما دے سونے سونے موتی نانے دے دین تو قربان کیتے جڑا علی اکبر دی واری آئی میرے امام نے فرمایا اکبر جی بابا
نانے دے دین تے قربانی دا ٹائم آ گئے. عرض کی تھی بابا حاضراں. میرے امام نے فرمایا اکبر ونج اماں دے خیمے اماں تو اجازت گھن کے آ. علی اکبر اماں دے خیمے آئے, آ کے سلام پیش کیتا. عرض کی تھی اماں اکبر دا سلام ہوئی. میری سین فرمایا اکبر کتھا تیاری ہے؟ عرض کی تھی اماں میدان پیا وینا اجازت منگنا آیا. میری سین نے فرمایا اکبر ہونے آئے ماں سری اجازت گھندے میدان دی, تھوڑا صبر کر. ایتے کو ساکو پتہ نہیں ہوتا ماما دور تو سامان کٹھا کر جلدی ہیں. بچڑے جوان تھی سن, بچڑے دھیاں جوان تھی من لگن نا, تے ساڑا اپنا ایک رواج ہے آکھو ماما تھوڑا تھوڑا سامان کٹھا کر جلدی ہیں. بھی جوان تھی سن انہاں دی شادی دے کم آسی. آکھو میری سائن سامان کٹھا کی تھی ودی آئی. اکبر دی شادی کرے سا جانیا حلب دے پاسے نے سا مک گیاں تانگاں. میری سائن ایک جوان دی پوشاک چاہ کے آئیے پردی. تے آپ نے فرمایا اکبر ہاں اے پوشاک پاچا. اکبر پوچھیا اماں ایک پوشاک کیوں پر پویں دے ہو؟ میری سائن نے فرمایا اکبر ہائی دل وچ آسومی دیا. توجہ بڑی مہربانی. سو امید یہاں کہ میں اکبر کو پرنے سا پاکے سہرے بچڑے کو جانیا حلب دے پاسے نیسا. او جیڑی مدہ تو سکھ دی او بھین ہاوی اکو شادی تے سڑوے سا سب دل دیاں دلے وچے رہ گئیاں ہن صبر دے نال نبھے سا. علی اکبر نے زیب تن پوشاک فرمائیے ویڑے ٹر کے دکھائے. ماں دا دل خوشتا ہے پرنے ہوئے بچڑے کی میں ٹر دیں. تھوڑی دیر بعد اکھیاں چنیر لڑ جلن. ماں نے پوچھیا اکبر تائیں جیاں سونا بچڑا ہوئے اکھیاں چنیر کہیں رو آئی. عرض کی تھی اماں کہیں نہیں رو آیا ہی کو ویلا یاد آئے. میری سین فرمایا کیڑا ویلا؟ عرض کی تھی اماں جڈاں پاتم کپڑے یہ شادی والے. واہ واہ واہ. پاتم کپڑے شادی والے آئی بھین میں کو بہو یاد اج ہوئے ہاں آنے کے ہاں یہ سیرے بھین بھیرا دے. جیڑی ٹر دے آدھی رہ گئی ہائی ولے وطن تے نام خدا دے نا وطن تے واللہ دل نصیب ہویا تقدیر دے ہور ارا. سبحان اللہ. میرے امام نے بچڑے کو تلوار دیتی بابے علی علی ہزارہ موزیاں کو فنارے ون کے سکر کیتا. یزیدیاں کو مکایا مٹایا. جڑا زین تو زمین تے آئے سڑ مار کے آدھے بابا میرا سائیں تھی اوکھا تے بھامے سوکھا. میرا امام جوان بچڑے کول آیا اٹھا جگر دے اندر اکبر ہاتھ رکھیا ہوئے. میرے امام نے فرمایا اکبر ہاتھ کیوں رکھیا ہوئے؟ عرض کی تھی بابا نانے دی امت مہمانی دیتی ہے. ترے پھلا تیر جوان دے جگر پہ واسطے. میرے امام نے ہاتھ رکھ کے وہ تیر چھکیا تے فرمایا اللہ اکبر. ہی کا ہاتھ دے اتے تیر رکھیا دوجے ہاتھ تے جوان دا جگر رکھیا. بے نیاز دی بارگاہ چار کی تھی مولا تیری بارگاہ چ اے تحفہ منظور ہے یا اے منظور ہے؟ عرشاں تو آواز آئی مرحبا حسین
مرحبا حسین آکو ڈاڑی سونی قربانی دیتی میرے امام کربلا کو کی میں رنگ لایا تو درود پر تک قصیدہ سناواں میرے امام نے ڈا محرم کو کربلا کو کی میں رنگ لائے سبحان اللہ آئے